کیوں جی؟ رسم و آئین مسلمان دیگر است، منزل مقصود و قرآن دیگر است۔ اقبال کہتا مسلمانہ دے رسم و رواج ہو رن تے قرآن ہو رہے۔ ہاں جی، قرآن اقبال کہتا ہے نا تو قرآن کنڈ کیتی ہوئی انہاں دے اپنے رسم و رواج چھڈو جی، خوشی دے موقع تے کڑیاں تے نچانے دا کی کرا جواب۔ ہاں اقبال کلندر لاہوری، ہاں اقبال ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہی قانون ثبات۔ اقبال کہندا کہ امت مسلمہ زندہ رہنا چاہتی کہ حضور دے دین تو بغیر چارہ کوئی نہیں۔ میں کہا دین تے سارے کہندے، کہندا اس دین وچ گل ہو رہے، میں کہا گل بھی دسنا، دین تے سارے ہی کہندے، کہندا زان کے ملت را حیات از عشق اس اور برگو ساز کائنات از عشق اس۔ اقبال کہندا دین تے دین پھر عشق رسول ہے جس تو بغیر امت مسلمہ تے نہیں جا سکتی، کبھی بھی نہیں جا سکتی۔ روح را جز عشق او آرام نیست، عشق او روز است پورا شام نیست۔ اقبال کہندا روح ہوے بلالی، ہاں روح ہوے امام اعظم ابو حنیفہ والی، روح ہوے داتا علی حجویری والی، روح ہوے علم الدین والی، روح ہوے عامر چیمے والی، روح ہوے جناب غازی ممتاز والی، ہاں روح ہوے جناب فقیراں والی۔ اقبال کہندا اس روح نو عشق رسول تو بغیر چارہ نہیں۔ میں کہا اقبال کیا کدے عاشق تو تے رات بھی آنی؟ کہندا عشق او روز ہے پورا شام نیست۔ کہندا عشق رسول ایک ایسا چمک دو یا دن نے جدے تے کدی رات نہیں آنی۔ جے رات آندی ہوندی تو 1929 تو کہ ہن 2016 31 اکتوبر 10 منٹ تو بعد لوگ وڈیاں وڈیاں چادراں غازی علم الدین دے قبر تو پھلاں دیاں چک کے پراں سٹ لے جاندے سن، پراں لے جاندے، جگہ کوئی نہیں رہی۔ دس ہے پیو دی قبر تے لوگ سال بعد 100 روپے دے پھل نہیں پاندے، علم الدین دی قبر تے ایڈے ٹرک پھلاں دے کس پائے۔ میں کہا اقبال یہ کی بن گیا؟ کہنے لگا تینوں پتہ نہیں کہ محمد سے وفات ہونے تو ہم ہاں گل وچ ایک ہوئی ہے، بس انہیں جانا